اللہ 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 سبحان اللہ سبحان سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تھوڑی دیر برداشت کر لو میں سبحان اللہ آدھے میرے غریب آقا نے فرمایا ابو ہریرہ اپنی چادر بچھا دے حضرت ابو ہریرہ اپنی چادر بچھا دے آدھے میرے غریب آقا نے ان فضا کے اندر اپنا ہاتھ بلند کر کے اس چادر میں دیا اے فرمایا ابو ہریرہ جی آقا جی آقا الحمدللہ جی آقا کہنے والے سبحان اللہ اب کی جی آقا فرمایا ابو ہریرہ ایک چادر اٹھاؤ اپنے سینے نہ لاؤ منو دسو حافظہ واپس آیا کہ نہیں ابو ہریرہ چادر اٹھا دے اپنے سینے نہ لاؤ گے اج کردے نے مدینے دیا تاجدارا او گلاں وی یاد ہو گئیاں نے جڑیاں بچپن وچ ہندیاں رہیاں نے ایک شعر آ گیا اندر کی صاحب پڑھ دو پڑھ دا سبحان اللہ بات کرے جے پہلے مینوں پڑھ دو سبحان اللہ شعر بھی ماڑا موٹا نہیں آیا بریلی نے تاجدار دا آیا بریلی دے بابے دا اعلی حضرت عظیم البرکت الشاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ تعالی آپ فرماندے میرے نبی دی بارگاہ وچ جیڑا آیا جو منگیا جنہ منگیا جدو منگیا میرے نبی عطا کی آگی ترجمانی اس طریقے نہ کر دے آپ فرما دے او میرے کریم سے اپنے نویں سالاں دا اے پتر لے کے آ جاگی آگے دکھاتی سونے اے نویں سالاں دا پر بولدا نہیں اے بولدا نہیں اے میرے نبی نے اے کندھے تے ہاتھ رکھیا فرمایا بیٹا بولیا کر فرمایا بیٹا کہ بولیا کر مجھے شریر فرما کر کہ تو تیرے تے میرے اے کریم آقا نے فرمایا اے بیٹا بولیا کر وہ بچہ گلا کرنے لگ پیا وہ مائی حیران ہو گئی آندھی سونیا نواں سالا تو میں ماں نے اے بڑی باری بلایا وے اے بولیا کوئی نہیں اے باپ نے بلایا وے اے بولیا کوئی نہیں اے بہناں بلاندیاں رہیاں اے بولیا کوئی نہیں اے ویر بلاندے رہے اے بولیا کوئی نہیں اے میرے نبی نے فرمایا اما اپنے پتر نو پوچھنا اپنے پتر نو پوچھنا کیوں بولیا وے اے مائی نے جدوں پوچھیا او بچہ بول گیا وے اما اے بلایا تو بھی ہے اے بلایا باپ نے بھی ہے اے بلایا میرا بھی ہے اے بلایا بہنا بھی ہے اور کہو دیا محمد نے بلایا جسے بلایا ہی نہیں مجھے ہو دیا محمد نے بلایا کسے بلایا ہی نہیں سبحان اللہ رحمت للعالمین عالمین واسطے رحمت بن کے آیا کیا ہو میں اگلی گل بات کرنا حضور دی آمد تو پہلے کی ہوندا رہیا تے جدوں میرے سرکار آ گئے تے کیسا کرم ہویا تیرے تے میرے کریم آقا کائنات وچ آئے کیا کرم ہویا حضور دی آمد تو پہلے دور جہالت سی پتر نو باپ دے مقام دا نہیں سی پتا پتر نو ماں دے مقام دا نہیں سی پتا ویر نو ویر دے مقام دا نہیں سی پتا
میرے کریم آقا کائنات وچ آئے سبحان اللہ اے باپ جڑا سارا دن محنت تے مشقت کر کے اپنی اولاد نو پالدا ہے جب اے باپ بڈھا ہو جانا نا اس جوان پتر نے بازو کو پکڑنا کسی نے گھر وچ چھڈونا کہ اے میرے باپ کو کام کرائی جاؤ مینوں پیسے دے جاؤ تیرے تے میرے کریم آقا کائنات وچ آئے آ کے دسیا لوگو اے باپ بڈھے والے لوکاں دے گھر وچ کام کرن والی شے نہیں اے باپ اوے جنوں رکھے کائنات نے تیرے واسطے جنت دا درمیانی دروازہ بنا چھڈیا اے ماں جڑی سردیاں دی راتاں آپ گلے بستر تے گزار دیندی اپنے پتر نوں سکے بستر تے لٹاندی اے ماں جدوں بڈھی ہو جانی نا او پتر جوان ہونا جویں ہن جانوراں دیاں منڈیاں لگدیاں ایویں اودوں منڈیاں لگدیاں رہیاں او پتر اپنی ماں نوں اپنے نال لے کے جاندا جا کے آوازاں ماردا لوگو میری ماں نوں خرید لو میری ماں تواڈے گھراں دے کم کریا کرے گی تیرے تے میرے کریم آقا کائنات وچ آئے میرے نبی نے آ کے دسیا لوگو اے ماں منڈیاں دی ویچن والی شے نہیں اے ماں ہوے جے قدماں تھلے رب نے تیری جنت رکھ چھڈی اے بیٹی جے گھر پیدا ہوندی انہاں گلا دبا کے مار دیندے زندہ دفن کر دیندے تیرے تے میرے کریم آقا کائنات وچ آئے مصطفیٰ نے آ کے دسیا لوگو اے بیٹی تواڈے واسطے زحمت نہیں اے اللہ دی رحمت بن کے آئی بلکہ ایک دن تیرے تے میرے کریم آقا ان غلاماں جو بیٹھے حضور نے فرمایا غلاموں رب کائنات نے 3 بیٹیاں عطا فرمائیں سبحان اللہ رب کائنات نے 3 بیٹیاں عطا فرمائی وہ انہاں دی اچھے طریقے نال پرورش کرے اور ٹائم دے نال انہاں دا عقد انہاں دا نکاح کر دے میرے کریم آقا نے فرمایا کل جنت وچ میرے نال انجی ہوئے گا کہ میرے ہاتھ دیاں 2 انگلاں نے غلام کھڑایا ہاتھ کی سونے دی دیاں 2 بیٹیاں ہونے فرمایا دے واسطے بھی یہی حکم ہے ایک اور غلام کی سونے دی ایک بیٹی ہوئے فرمایا او دے واسطے بھی یہی حکم ہے یہ نکاح ہوئی تے حجرے وچوں نا سیدہ عائشہ تو صدیقہ اللہ مصطفیٰ نے فرمایا عائشہ کیوں نہیں ہے حضرت کی سونیا جدیاں 3 بیٹیاں وہ بھی جنت تہاڈا ہمسایا جدیاں 2 بیٹیاں وہ بھی جنت تہاڈا ہمسایا جدی ایک بیٹی وہ بھی جنت تہاڈا ہمسایا تے سونیا جدی اولاد ہی کوئی نہ ہوئے میرے کریم آقا نے فرمایا عائشہ پریشان نہ ہو جدا کائنات وچ کوئی نہیں میں محمد دا بن گیا جدا کائنات وچ کوئی نہیں میں محمد دا بن کے آ گیا ایسی گل ہوئی نا کہ مجمع وچ ایک غلام کھڑا ہے جنہاں دا نام ہے حضرت داہیہ کلبی یعنی کھڑے ہوئے اکھاں چترو نے زارو کتا رو رہے میرے نبی فرمایا داہیہ کیوں رونا ہے عرض کی حضور اج ماں دی بڑی اج بیٹی دی بڑی شان بیان کیتی تھی سنا میں تے بڑا بڑا ظلم کر بیٹھا بڑا بڑا گناہ کر بیٹھا داہیہ کی کیتا ہی علی کی سونیا دورے جہالت سی تواڈے ہون تو پہلے میں اپنی سکی بیٹی سمیت 72 بچیاں زندہ اپنے ہاتھوں نال دفن کیتیاں میرے نبی علیہ الصلوۃ والسلام نے کہا سنی نا اللہ داہیہ اپنی بیٹی نو داہیہ اپنی بیٹی نو جی سونیا اللہ دس تو اپنی بیٹی نال کی کیتا ہے عرض کی سونیا میری شادی ہوئی شادی تو 5-6 مہینے کے بعد میں تجارت واسطے دور جا رہا تھا تو میں اپنی بیوی نو کہہ گیا تھا اگر بیٹا ہویا نا انہوں نازا نال پانی بڑے اچھے طریقے نال اودی پرورش کریں جے بیٹی ہوئے نا پیدا ہوندی دا گلا دبا کے مار دیں مختصر حضور نے فرمایا پھر اب کہ حضور میں 4-5 سال تو بعد واپس آیا نا تو میں دروازے میں دستک دیتی تو دروازہ میری بیوی نے کھولیا ایک چھوٹی جی بچی نے کھولیا سبحان اللہ ایک چھوٹی جی بچی نے کھولیا تو میں اندر جانا سونے کدے پانی لے کے آندی ہے کدے بستر بچھاندی ہے میں انہوں پوچھیا نہیں تو کون ہے تو سونے وہ بچی بول کے آخری ہونے والیا میں اس گھر دے مالک دی بیٹی ہوں سونے میں انہوں آکھیا اس گھر دا مالک تے میں ہی ہوں اس گھر دا مالک تے میں ہی ہوں تو بچی نے سونے میری لٹاں نوں جھپا مار لیا تو نالے روندی ہے
ਨਾਲੇ ਆਂਦੀ ਹੈ ਬਾਬਾ ਬੜੇ ਦਿਨਾਂ ਦਾ ਤੇਰਾ ਇੰਤਜ਼ਾਰ ਵੀ ਕਰ ਰਹੀ ਸਾਂ ਕਦੋਂ ਮੇਰਾ ਬਾਬਾ ਆਏਗਾ ਮੈਂ ਆਪਣੇ ਬਾਬੇ ਨੂੰ ਵੇਖਾਂਗੀ ਮੇਰੇ ਕਰੀਮ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਫਿਰ ਕਿਤੇ ਸੋਹਣਾ ਇੱਕ ਦਿਨ ਮੈਂ ਘਰੋਂ ਬਾਹਰ ਗਿਆ ਤੇ ਵਾਪਸ ਆਇਆ ਨਾ ਤੇ ਮੇਰੀ ਉਹ ਬੱਚੀ ਇੰਜ ਗਲੀ ਵਿੱਚ ਖੇਲਦੀ ਹੈ ਪਈ ਗਲੀ ਵਿੱਚ ਖੇਲਦੀ ਹੈ ਪਈ ਸੋਹਣਾ ਮੇਰੇ ਦਿਲ 'ਚ ਖਿਆਲ ਆਇਆ ਕਿ ਉਹ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਬੱਚੀਆਂ ਆਪਣੇ ਹੱਥੀਂ ਦਫਨ ਕੀਤੀਆਂ ਅੱਜ ਮੇਰੀ ਬੱਚੀ ਨੂੰ ਵੇਖਦੇ ਹੋਣਗੇ ਤੇ ਆਂਦੇ ਹੋਣਗੇ ਦਾਇਆ ਸਾਡੀਆਂ ਬੱਚੀਆਂ ਜ਼ਿੰਦਾ ਦਫਨ ਕਰ ਛੜੀਆਂ ਨੇ ਤੇ ਆਪਣੀ ਬੱਚੀ ਦੀ ਪਰਵਰਿਸ਼ ਪਿਆ ਕਰਨਾ ਆਪਣੀ ਬੱਚੀ ਨੂੰ ਪਾਲਣਾ ਹੀ ਪਿਆ या मुसलमान तेरे मेरे करीम आका ने फरमाया ए दाया फेर की कीता दाया ए मुस्तफा दी बारगाह विच अर्ज कर देन ए सोनिया ते मैं अपनी बच्ची नु बादल तो पकड़या ए घर ले जाना अपनी बीवी नु आना एनु अच्छे कपड़े पहना दे ए नानके दे घर लेके जावांगा ए सोनिया ए मेरी बीवी ने जल्दी जल्दी अच्छे कपड़े पहना दिए मैं अपनी बेटी नु नाल लिया एक करीम ने रस्सी ले रही ए सोने का चार भी बाण अंदर ए चला जाना वा अपनी बेटी नु एक साइड पे बिठा के ए टोया करना वा ए खड्डा करना वा ए सोने ओ कर दो गुबार उड़ के ए मेरे चेहरे पे पैंदी है ओ मेरी बच्ची दौड़ी आंदी है अपनी छोटी बड़ी ए चुन्नी दे नाल ओ कर दो गुबार नु ए साफ कर दी है ए तो मेरे नबी दी ए बारगाह के अंदर हजरत दाया कलवी ए नियत कर देने मेरे नबी दी आंखों में दुनिया के मेरे नबी रोने लगे ए फरमाया दाया ए तो तेरी बेटी ए तेरे चेहरे को ए कर दो गुबार ए साफ कर दी सी ए तेनु तरसना आया ए तेनु तरसना आया अब की सोनिया अजे तुसी नहीं सोए ए किसे बेटी दी नहीं ए शान नहीं दसी ए किसे बेटी दा ए मुकाम नहीं दसिया ए मेरे नबी ने फरमाया ए दाया बेटी की ताया फिर की भाई हमने देता ये कभी और करते ने सोनिया मैं खट्टा मुकम्मल कर लेना अपनी बेटी दे हाथ भी पड़ देना और पैर भी पड़ देना और धक्का दे के खट्टे से गिरा देना मैं सोनिया मेरी बच्ची चीखा मार के रोती है अरे बाबा जुल्म ना करी तेरे को किसे शर्मा सवाल नहीं करागी खाने नहीं मंगागी कपड़े का सवाल नहीं करागी लोगों के घर काम करके अपना गुजारो कर लवागी मेरे नबी फरमाया दाया तेरी बेटी रो रो के सवाल करूंगी लेकिन उतर सुनाया अर्ज की सोनिया तुसी नहीं सुना है तेरे करीम आका ने फरमाया दाया की कीता है अर्ज की सोनिया मैं मट्टी पानी शुरू की जो मट्टी सोनिया पेट तक आई ना मेरी बच्ची आंदी है बाबा मार ते देना ही छड़ना नहीं पर एक गल मान लै आ मेरी चुन्नी है मेरे हाथ ते बजे ने मैं फड़ा नहीं सकती ए मेरी चुन्नी ले जा मेरी मां नु दे दें तो मेरी मां मेरी याद है कि चुन्नी देख लिया करेगा मेरे करीम आका ने फरमाया था या सोनिया जब मट्टी आ गई ना गले तक सोनिया मेरी बेटी नाले चीखा मार के रोती है नाले आसमाना वाल निगाहां करके आंदी है ऐ नीली छत दे मालिका सुभान अल्लाह ऐ नीली छत दे मालिका तेरा महबूब कदों आएगा सुभान अल्लाह तेरा वो महबूब है कदों आएगा तेरा आके लोकां नु बेटी दी शान दसेगा ए बेटी दा मुकाम दसेगा हजरत तेरी वकार आज इस बेटी नो वकार मिले नबी दी आमद दा सदका मिले इस बेटी नो इज्जत मिली मेरे नबी आमद दा सदका मिली आज इस बेटी नो सोचना चाहिए जदों नंगे सारे बाजार
اپنی ماں ننگے سر بازار کھڑتا رہی حضرت وقار موضوع نہیں ہے اگر ادھر میں گفتگو کران تو بڑا ٹائم درکار ہے آؤ آخری گل اس بعد اجازت جنہیں میں عرض کی تھی کہ ایک گل اپنے بھی کرنی ہے تو بگانے بھی کرنی ہے سبحان اللہ اپنے بھی میں سنا دیتی ہوں بگانے کی گل کرنے کا تیرے تے میرے کریم آقا انج گلی جو آ رہے ہیں بارہ لگی بولو ہم بلا سبحان اللہ نارو والے نے آگے داستے کرنا ساری والے بولنے والے بندے نے سبحان اللہ تیرے تے میرے کریم آقا انج آ رہے ہیں گلی جو ادھر ایک بچہ ادھر ایک بچہ یہ بچہ کوئی عام نہیں یہودیاں کا جڑا سردار ہے نا او دا بچہ ہے یہودیاں کا جڑا سردار ہے او دا بچہ ہے انج کر کے جو دیکھے نا وہ تو ہاتھ چہرہ سبحان اللہ انج کر کے جو چہرہ ویکھے تے ویکھدے رہ گیا